گے یا اللہ ان سارے دی سنت ابراہیمی یعنی قربانی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ مالک مولا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقہ دوست احباب نے سورہ فاتح شریف سورہ اخلاص پڑھ کے ملن کی تھی اس دا ثواب تیری بارگاہ پیش کرنے قبول فرما۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ 1,24,000 کم و بیش انبیاء صدیقین شہداء صالحین اولیاء کرام دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما۔ حاضرین محفل دی جتنے عزیز و اقارب اس دنیا فانی تو جا چکے نے انہاں دے روح سارے ثواب پیش کرنے قبول و منظور فرما، بلکہ حضور دی جمیع امت مرحومہ دے روح سارے ثواب پیش کرنے قبول و منظور فرما۔ مالک مولا آج دے پیارے دن دا صدقہ بیمارن شفا عطا فرما، پریشان حالت یہ پریشانیاں دور فرما، قرض داران قرضے تو خلاصی عطا فرما، غیرہ دی محتاجی تو محفوظ فرما، اپنے خزانہ غیب چو مدد عطا فرما، بے طلب عطا فرما، بے حساب عطا فرما۔ مالک مولا اے تیرا گھر سونا ہے جنہ احباب نے جو جو حصہ پیش کیتا ہے یا اللہ انہاں دا حصہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرما، انہاں سارے دے رزق روزی مال جان چ برکت عطا فرما۔ یا اللہ سانو سارے مل کے اس مسجد نو مزید اچھا کرنے دی توفیق عطا فرما، مزید اپنا حصہ پیش کرنے دی توفیق عطا فرما۔ یا اللہ جڑے اس گھر کو آباد کر دے نے انہاں دے گھراں نو آباد فرما، جڑے اس گھر کو آباد کر دے نے انہاں دے دلاں نو آباد فرما۔ یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کی جو خدا کے واسطے، مشکلیں حل کر شاہ مشکل کشا کے واسطے، کربلائے رد شہید کربلا کے واسطے، وصلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔